چل آ ہن اکو واری نا چیزاں پسند کر لئیں جو جو لینا وا۔ آہو۔ بار بار نئیں میرے کول آؤنا، میں پتا نئیں کنا ٹائم کڈھ کے تے فیر آیا میں تیرے نال۔ آہو، پتا، ایڈا توں بینک چ لگا۔ ہن جاؤں گی تے دیکھوں گی میں۔ کراں میں نظارہ جدوں دی تصویر دا، پیندا اے بھلیکھا۔ او ڈان۔ سوہنی سس ہیر دا۔ او بھائی۔ کراں میں نظارہ۔ او آ استاد جی، کی حال؟ ہینڈ فری وی نئیں لائی، تاں وی گل نئیں سنن دیا کسے دی۔ او استاد جی، کی حال اے؟ آ گئے او گھروں؟ آ جداں اپنے سر دی صفائی کراؤنا نا، ایداں فرنیچر دی کریا کر۔ میں تینوں کنی واری کہیا، جیہڑا ایہہ ویکھ نا ڈسٹ پئی ہوندی اتے، تیری مہربانی، ذرا اچھی طرح صفائی کریا کر۔ استاد جی، جتھے تک میرا ہتھ جانا، میں تاں اوتھے تک ای صفائی کرنی اے۔ تے اتے تیرے اک بندہ رکھ لئیے فیر، جیہڑا تیرے موراں تے کھلو جایا کرے، یا اپنے جیہڑا اک ہور لبھ لا۔ استاد جی، اوئے پتر، ہن ایہنوں تے صاف کرنا، آہ ڈھو دی، ایہہ ویکھ نا، ایہہ سارا، ایہہ ڈھو وی صاف کرنی اے۔ استاد جی، تہاڈا ہتھ ایتھے تک جان ڈیا۔ آہو۔ تے کرو فیر۔ ایہہ میں تے کر ای، کی بکواس کر رہیا یار؟ ایہہ تے کروڑاں دا کم میں تاں کرنا سی کہ میں آپ صفائیاں کراں۔ ہیں؟ تنخواہ نئیں دیندا تینوں میں؟ استاد جی، پہلے جدوں تسیں شاگرد ہوندے، اودوں کردے نئیں رہے؟ او شاگرد ہویا ای نئیں پت، میں ڈائریکٹ دکان پائی باہر دے ملکوں آ کے۔ لے، پہلاں میں دبئی ہوندا سی، تینوں پتا۔ اوتھے وی لٹیا ای ہونا تسیں۔ اوتھے وی ایہی کم کردا سی، ہن اوہ اپنے بھائی نوں دے تی آ دکان، میں ایتھے نواں پا لیا شوروم۔ چلو ایدھر۔ ہور سب ٹھیک ٹھاک آ نا؟ ہاں جی، ٹھیک آ۔ تنخواہ وغیرہ دے رہیا نا منشی تینوں؟ دے رہیا وا جی۔ اچھا۔ چاہ دا نئیں پچھدا۔ توں ایتھے لوباں تے کم کردا، تینوں چاہ دا پچھ کے۔ استاد جی، اوہنوں پچھنا تاں چاہیدا نا۔ اچھا، مینوں ایہہ ٹینشن آ تہاڈی ایتھے لوکاں دی کہ تسیں 50,000 تہاڈی تنخواہ ہوندی آ تے فیر جان لگے کہنا، "بھا جی، اوہ 35 روپے رکشے دے وی دینا۔" اوہ تنخواہ تاں اسیں لئی دی آ اکٹھی۔ ہاں جی، ہاں جی۔ اوہ 35 روپے ساڈے ڈیلی دے ہوندے آنے جانے دے۔ تسیں شکر کرو تہاکوں اسیں کم کرن ڈئے آں۔ تے نہ کرو گے تے بھکھے مرو گے، شکر تسیں کرو ساڈے کول کرن دا تسیں۔ چلو جے تسیں انج کرنا چاہندے او تاں مہینے بعد تنخواہ دئی جاؤ۔ اک منٹ، اوہ کسٹمر آ گئے۔ جا، جا ویکھ، اگوں ویلکم کریدا ہوندا، بسم اللہ کہیدا اوہنوں کہ بھا جی۔ کڈی وڈی دکان اے ایہہ تے۔ دکان نئیں، گدام آ اوہناں دا۔ پلازہ وا۔ جو وی آ، اودھر چل، اودھر۔ اوئے ہولی بول، مٹھا، کی لچھے لگے، دیکھ لیا۔ چل آ۔ ہائے، میز تے ویکھ کڈا سوہنا۔ صاف کر دے دفا دف ایہنوں۔ ہائے وے، جاپانی میز ای۔ آہو تے آ جا توں۔ چل، چل، اگے چل۔ زبان بند رکھنی اپنی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ جاؤ باجی۔ ہاں، آ جاؤ۔ آ گئے آں۔ آ جاؤ، آ جاؤ باجی۔ دیکھیا، مینوں بلان ڈیا، تینوں نئیں۔ اونر کتھے بھا جی تہاڈا؟ آ جاندے آ، دیکھ لو پہلے تسیں۔ املی، ہائے اللہ، پرے ہو، بیڈ تے دیکھ۔ کیا بات۔ تیرے مامے دا گھر وا؟ ہائے، شیشہ، لے۔ ایہہ ڈریسنگ ٹیبل دا باجی، ایہہ ڈریسنگ ٹیبل۔ ایہہ شیشے دا بڑا فائدہ وا، انج کر کے بندہ ناساں دے وال وی پٹ لیندا۔ پر توں نئیں دیکھنا، توں ڈر جانا۔ ایہہ اوہ شیشہ نئیں جیہڑا گھر تسیں منجی دے پاوے نال شیو وی کر لینی۔ ہیلو، شٹ اپ۔ کسٹمر آ تہاڈے۔ باجی۔ تے ناں شٹ اپ تہاڈا؟ ہاں جی؟ ناں شٹ اپ تہاڈا؟ نئیں، املی ناں ایہناں دا۔ تے گل سنو، تسیں ایڈے وڈے شوروم تے کم سے کم تسیں اپنے میاں نوں نال لے کے آؤندے، تسیں اوہ کم والا نال لین دا تے مطلب غلط گل آ باجی۔ تسیں ایہناں نوں کی ایہناں دا ہسبینڈ آ میں۔ ڈرائیور؟ میں واں ہسبینڈ ایہناں دا۔ ایہہ میرے میاں ای نیں۔ ایہہ تسیں کوئی بندہ ماریا سی ایہناں دا جی؟ نئیں۔ رشتہ طے کداں ہو گیا؟ مطلب کوئی قتل قتل پے گیا سی؟ ایداں اکھاں چ اکھاں پئیاں، رشتہ طے ہو گیا۔ آہو، ایہہ نا مینوں بہت پسند کردے سی۔ ہاں۔ بیٹھو۔ نئیں، نئیں۔ اونر بلاؤ اپنے۔ اوہ تے ٹھیک اے، لیکن بی بی جی، تسیں کوئی مٹیریل تے ویکھ لیندے، تہانوں ہور، تسیں ایڈے ماشاءاللہ خوبصورت جے، لیکن چلو میاں ہوئے گا بھئی جی۔ ہائے، ہائے، ہاں جی۔ ایہہ 4.5 لکھ دا جی، ایہدے نال ایہدی ڈریسنگ ٹیبل آ۔ باجی، چائے لیاواں تہاڈے لئی؟ ہاں، چاہ؟ نہیں، میں جوس پیوں گی۔ سارا کجھ باجی نوں پچھی جانا، بھائی نوں وی پچھ۔ میرے ہونٹ پکے آ۔ اصل چ اسیں جناب اوہناں نوں پچھی دا جنہاں نے کوئی ناں کرنی ہووے۔ تسیں تے نئیں کرنی جوس نوں ناں یا چاہ نوں؟ چائے پیندے ای نئیں ہیگے۔ چائے تاں بالکل نئیں پی دی، یا ددھ، جوس، اس طرح دیاں چیزاں استعمال کردے۔ نئیں بھائی نوں جیہڑے ددھ جوس پیندے، اوہ سانوں پتا ای لگ جانا۔ چلو باجی تے پیندے ہون گے، لیکن تسیں تے نیڑے دے وی نئیں لنگھے۔ ایہناں دوواں توں علاوہ کوئی ورائٹی دکھاؤ۔ ہاں جی، آؤ، بسم اللہ جی، آؤ۔ جی، جی۔ دکھاؤ بھا جی ہور۔ املی۔ ایہہ ڈیکو پینٹ چ ہیگا میڈم۔ ہائے۔ جی، جی۔ نئیں، ایہہ نئیں میں لینا۔ نہ، نہ۔ تے میڈم، اسیں کدوں موڈھیاں تے رکھتا؟ اوہ گل ایہہ اے کہ پہلاں تسیں ریٹ فکس کرنا، فیر۔ میرے بندے دا وی رنگ ایہو جیہا تے ایہہ وی، ایہہ نئیں میں لینا۔ تے چنگا نا وچ گھلیا ملیا رہوگا۔ پہلاں توں بندے دا رنگ دیکھ لے، صوفے بعد چ لے لئیں۔ میرا دس دے کیہڑی کلر سکیم چلن ڈئی میری؟ تے نہ تیرا پتا چلے تے نہ بیڈ the پتا چلے۔ اگے آ۔ تسیں ایداں کریو نا، ایہنوں ہسدے نوں بہایا کریو، فیر ایہدے دند دکھدے رہن گے، تہانوں پتا لگوگا میرا میاں بیٹھا۔ آہ ہوندا وڈے بھرا دا مشورہ۔ ہاں جی۔ ہیں؟ املی، بیڈ ویکھ۔ او جی۔ ہائے، لیٹ کے ویکھ، لیٹ کے۔ آہا۔ نظر آ رہیا؟ کڈا سوہنا لگن ڈیا۔ نظر آ رہیا کہ نہیں؟ اللہ زندگی کرے۔ نہ، نہ، توں ہی تے نظر آن ڈیا، ایہدے تے بیڈ نظر ہی نہیں آن ڈیا۔ دس، کھمبڑ ہی نہیں تیرا ایتھے لمے پین والا۔ باجی، ساری عمر بوری وچھا کے ستے آ گھر، ماڑی فیملی واسطے ایہہ بیڈ نہیں۔ یار بھا جی، کوئی ہن ہدایت والا سیٹ دکھاؤ گے سانوں؟ ایہہ اصل دے وچ بھائی جان، ایہدا جیہڑا میٹرس آ نا۔ شیشہ ویکھ، شیشہ ویکھ۔ بھا جی، تہاڈی مہربانی، اسی کسٹمر نوں ویچنا، تہاڈی مہربانی۔ ایہہ چ تیڑاں آ جانیاں، توں ایداں پینا جداں آسمانی بجلی پیندی سی۔ شیشہ تہاڈا حسن برداشت نہیں کردا؟ تریل لڑ جاندی ایہہ چ۔ ایہہ باجی دا حسن برداشت کر رہیا بھائی، تہاڈا نہیں۔ تہاڈا حسن، بلے بلے۔ ایہہ تہاڈا حسن تے ایداں ہی لگدا جداں آسمانی بجلی پین ڈئی شیشے۔ بھا جی، تہاڈے ایتھے صوفیاں دے وچ ساریاں سہولتاں باجیاں نوں آ، جوائیاں نوں کوئی شے نہیں ہیگی۔ نہیں، نہیں، اوہ ایہناں نے دینیاں جوائیاں نوں، اسی اتھوں صوفہ ہی دینا وا۔ ایہدا کی حساب کتاب آ؟ ایہہ ہیگا 3.5 لکھ دا۔ دس، تینوں کی لوڑ سی، کیویں ڈِگ کے آیا، جیویں منڈی چ ریٹ ڈِگدا آ۔ فٹے منہ تیرا۔ آؤ باجی، اگے آ جاؤ، ایدھر آ۔ باجی، بوتل لیاواں تہاڈے لئی؟ یار، باجی نے چھکا ماریا وی کیہڑی گل بوتلاں پچھی جانا وا۔ آؤ باجی، اگے تہانوں ڈیکو پینٹ دے بیڈ دکھائیے۔ پتا نہیں باجی نال بچپن گزریا وا، ہر گل باجی نوں پچھی جاندا۔ تینوں پتا ہی آ، جتھے میں جانی آں سارے مینوں پچھدے آ۔ جی باجی، ایہہ پینٹ والا ہیگا، ایہہ دوسرا صوفے والا۔ او نہیں، نہیں، ایہہ نہیں مینوں پسند آئے۔ اگے آ املی۔ اوہ دکھاؤ بھا جی۔ ہاں، املی، صوفے تے ویکھ، آہا، بہہ کے تے ویکھ ذرا۔ اوئے آ جا، کیسا مخت جیہا منہ آ تیرا، اگے تے دیکھدے آں، آ جا۔ باجی، اوہ کداں بہہ جان گے؟ اوہ ہمیشہ نہاؤن والی پھٹی تے بیٹھے نیں، کداں صوفے تے بہہ جان گے؟ مہربانی سر۔ ہاں جی، سانوں صوفہ دکھاؤ۔ ایہہ ویکھو جی۔ ایہہ بیڈ دیکھو پہلے۔ ایہہ بیڈ ویکھو۔ شیشہ۔ یار بھا جی، میں اک چیز، شیشہ ہی دکھائی جانی باجی توں۔ میں اک چیز دیکھ کے حیران آں۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ جدوں ایتھے لمے پینا تاں نک چ چبھنا وا۔ آہو۔ بھائی نے ڈریسنگ ٹیبل the, ایہدے اپر آ جانا وا۔ اچھا، چک دینا ایہہ؟ ہاں جی، ایہہ چک دینا۔ اچھا۔ ایہدے نال صوفے کیہڑے بھا جی؟ ہاں جی؟ ایہدے نال صوفے؟ ایہناں صرف ڈریسنگ ٹیبل آ، صوفے تسی آپ پسند کرنے، ہر کلر چ پئے ساڈے کول، اوہ میچ کر کے اسی تہانوں دے داں۔ آہ دے کڈا صوفہ، ایس بیڈ دے نال صوفہ بہت اچھا لگنا وا۔ نہ، نہ، ایہدیاں تے کندھاں ہی نہیں ہیگیاں۔ اوہو، توں ٹینشن کاہتوں لین ڈئی آ؟ اپنے محلے دا منیر مستری ہیگا، کندھ کرا لاں گے 9 انچ دی۔ آہو۔ بھا جی، تسی تے کھرا لے کے چلے جے، کھرے دیاں کندھاں کراؤنیاں۔ ایہہ سیٹ ہی ہیگی آ بھائی نے، ایہہ بیڈ دے نال ڈٹدی آ، ایہدی ڈھو ڈھا نہیں ہوندی۔ لے، بندہ بہوے تے پچھے نوں ڈِگ جائے تے کڑم سر پاٹ جاوے۔ تسی سمجھے نہیں، ایہدے تے ایداں بہنا تسی، ایہہ ویکھو نا، کتاب پھڑی آ، ایسے بیٹھتے ہیں۔ ہاں، صحیح کہن ڈیا۔ لیکن معافی نہیں، ایہنے نہیں پھبنا اتے، ایہہ رہن دیو تسی۔ تیرے سرے آ بھائی، پتا نہیں۔ اوہ اگلا دیکھ لو بھا۔ پسند وا ایہہ کہ نہیں؟ نہیں، میں نہیں لینا، کندھاں کرا دوں گا تے لے لوں۔ باجی، کھانا کی اے؟ او توں مینوں کیوں نہیں پچھن ڈیا؟ وڈی بھین ملن آئی تینوں، مینوں وی پچھ۔ پچھن دا فائدہ ہی کوئی نہیں گا تینوں۔ او یار، ایہہ کسٹمر آ، وڈی بھین ملن آئی وی، اوہنوں ہی پچھی جاندا وی کی کھانا، کی کھانا۔ کجھ کھا کے آئے ہونے، ویکھ تے سہی کڈے اچھے لوک نیں، ویکھو تے تسی۔ ایدھر۔ ہاں جی۔ آؤ جی، بیٹھو ایتھے، ایتھے بیٹھ جاؤ۔ ایہہ کی نال سی ایہہ؟ جی جی، ایہہ ساڈا ملازم ہیگا، ایتھے بیٹھو بھین۔ اچھا بھا جی۔ ہاں جی۔ گل اس طرح وا۔ جی۔ کہ ایہہ بیڈ سانوں پسند آ۔ اچھا بھائی۔ ایہدے کنا ریٹ وا ایہدا بھا جی؟ ایہہ 2,20,000 روپیہ بھائی۔ 2 لکھ۔ 2 لکھ۔ تے ڈسکاؤنٹ کر کے 2 لکھ دا دے داں گے اسی تہانوں۔ مہربانی۔ 2 لکھ وی، گھٹا وی تے سہی نا، بھائی نوں کہہ۔ 2 لکھ 20 گھٹ کر تاں لیا اوہناں نے۔ ہاں جی، ہاں جی۔ اس توں گھٹ نہیں ہونا جی۔ اوہ گرین کلر دے صوفے جیہڑے ہیگے آ۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ 1.60 دے آ، لیکن 1.5 لکھ دے مل جان گے تہانوں۔ لے، صرف 10-10 ہزار گھٹان ڈیا اے۔ آہو، تے 20 اوہ چوں گھٹا تا، 10 اوہ چوں گھٹا تا، تھوڑا۔ تے بی بی، اونا ہی گھٹانا جنا کو سانوں بچت ہونی، اوہدے چوں تھوڑا جیہا گھٹا دینا۔ ہن بالکل تے نہیں ریڑھی تے رکھ دینا تہاڈا کجھ۔ ہائے بھائی، میری گل سن، اوہ منڈا اینا گھٹا لیا توں، تے ساڈے توں پیسے نہیں گھٹان ڈیا۔ اصل دے وچ اوہ ہے ہی اینا، مٹیریل اینا لگا، جنا کو اوہنوں لگا اونا کو تیار آ۔ اچھا بھا جی، 2 لکھ ایہدا ہو گیا۔ ہاں جی۔ تے 1.5 اوہدا؟ ہاں جی، 3.5 ہو گیا بھائی۔ 3.5 ہو گیا۔ سانوں نال نا کھانے والے ٹیبل وی چاہیدے آ، 8 سیٹر، 6 سیٹر۔ بہت پیارا ٹیبل پیا وا چار سیٹاں والا ساڈے کول۔ تے ایہہ تہاڈا 2، 3.5، 1.5 لکھ روپے دا ہو گیا بھائی، 4-5 لکھ روپیہ ہو گیا بھائی ساڈا۔ 5 لکھ روپے۔ بھا جی، ایہہ تسی ساری کمی پیشی کر کے دسیا؟ ہاں جی بھائی نوں، اوہ اس توں کہ بار بار اسی نہیں بھائی نوں کری دا، ایہہ نہیں کہ 150 نہیں گھٹائی دا، اکو واری گھٹا دئی دے۔ کتھے وادھا گھاٹا ہو سکدا؟ اوہ وادھا کاہتوں کرنا، گھاٹا کرا توں۔ ہاں جی، ہاں جی۔ آہو۔ باجی لئی جوس لیاواں؟ اوہ کیہڑی گلوں باجی خون دے کے آئی اے، وی کیہڑی گلوں باجی نوں جوس پلاؤنا توں؟ کسٹمر آ۔ توں وی کہن ڈیا اودوں دا کجھ لے کے آیا توں، گڈویا جیہا نہ ہووے۔ تیریاں لتاں نہ بھن دوں گا، ایڈی ایڈی لمی پوڑی اے، اینی لینتھ ہی نہیں اوہدی لانگ دی۔ اچھا بھا جی، کنے پیسے بندے آ؟ ایہہ 5 لکھ بن گیا بھائی۔ 5 لکھ روپے۔ 5 لکھ، اوہنوں کہہ گھٹاوے تھوڑے جیہے، توبہ۔ باجی، فل رعایت کر کے، فل ڈسکاؤنٹ کیتا سی۔ اس توں ہن اسی تھلے کراں گے تے دکان چھڈن والی گل آ جی۔ ایتھے تے رعایت ہوئی نا، تے سانوں وی نہیں کرن ڈیا۔ بھین، چلو تھوڑی بہتی باجی دے منہ نوں کر لو۔ باجی دے منہ نوں ایہی آ کہ جیہڑی مطلب اسی مزدا یا گڈی کراواں گے، اوہدا کرایہ اسی آپ بھر لاں گے۔ دس میں۔ لیکن پلیز، اسی ایہہ پیساں دے وچ ہن گھٹ نہیں کر سکدے۔ تے تھوڑا جیہا آ بھا جی دے منہ نوں وی کر دو۔ فیر ایہدے منہ نوں باجی نے نہیں کیتا تے اسی کی کر سکدے آں؟ ایہناں دے منہ نوں ودھ سکدے آ، گھٹاؤنے باجی نے۔ تسی جنا میرے چوں نقص کڈھیا، تسی باجی رکھ لو ایتھے، میں کلا چل جانا واں۔ تے باجی لگ رہیا سی تسیں سامان لینا ای ایداں وا۔ باجی رکھ لو۔ اچھا بھا جی، ہن گل کراں فیر فائنل ہونے دی؟ آ، فائنل کر تے اوہ وی گل کر۔ اوہ وی کرن لگا۔ بھا جی، ایہہ کنی کو دیر تک تہاڈے گودام چ پیا رہے گا جدوں؟ ایہہ بھاویں نا اللہ دے حکم نال دل کرے تے ہور گھنٹے بعد کسٹمر آ جاوے تے اسیں اوہنوں نہیں، نہیں، فیر بل بناؤ ایہدا، سانوں رسید دیو، بل بناؤ ایہدا بھا جی۔ بھاویں بل بنا لینا۔ بل بناؤ ایہدا۔ جی۔ پرچی پُرچی کوئی نہیں لکھدے لُکھدے کچھ؟ ایہہ کر دیاں گے نا وچوں، فیر پرچی کڈھا لاں گے کمپیوٹر تے۔ اچھا۔ جی۔ ہن پسند وا کہ بدلاؤنا تاں نہیں نا؟ اچھا جی۔ بدلاؤنا کپڑے آ، بدلا لواں گی، ہن فرنیچر آ۔ لو جی، 5 لکھ روپیہ بن گیا، 2 ایہدا ہو گیا، 1.5 ہو گیا تہاڈا صوفے سیٹ دا۔ اوہ لینے آ صوفے۔ 3.5۔ اوہی گرین ای۔ تے 1.5 جیہڑا اوہ کھانے والا ٹیبل، اوہدیاں چار کرسیاں، 1.5 لکھ، 5 لکھ روپیہ ہو گیا۔ نام تہاڈا کی اے بھائی؟ نعیم املی جی۔ کیہدا؟ میرا ناں سر، میرا ناں۔ املی۔ ہاں جی، نعیم املی۔ ناں وی ایہدا دل کھٹے کرن والا ای آ۔ ایہہ کی باجی نوں اشارے کرن ڈیا ویرے؟ کی کہن ڈیا؟ ارے کی کہن ڈیا؟ اوہ کہندا فل ڈسکاؤنٹ کر داں گے اسیں۔ اوہ بچہ پتا کی، جدوں وی کوئی آؤندا نا، ایہہ کسٹمر the بڑا حیا کردا بھائی۔ تینوں باجی گھروڑ کے کہن ڈیا وا، اکھاں چ مینوں ایہدے بے غیرتی جیہی نظر آؤن ڈئی۔ لو جی۔ تے اتوں بھائی کی کہن ڈیا، بچہ آ، ایہدے نال دے تے رکشے وی سڑ گئے آ۔ جی۔ ہاں جی۔ لو جی بھا جی، 5 لکھ دا مطلب بل ہو گیا وا، اوتھے کمپیوٹر چوں آ بن گیا کمپیوٹر توں؟ جی، جی۔ بھا جی، ایہہ کمپیوٹر دے وچ روے، کتے پرچی گواچے نہ تہاڈے کولوں۔ لو بھا جی، کتے کیہڑا ایتھے 10 سال دی ڈیل آ بھائی۔ ہن گل کھولاں اوہدے نال؟ آہو، کھول تے اوہ اگلا آرڈر we دے۔ بھا جی، جیہڑے منڈے بناؤندے، ایہہ کتھے آ سارا فرنیچر؟ ایہہ بھائی نا بیک آہ کرن ڈیا توں، ہیں؟ بھا جی، اوہ بیگم دی تصویر بناؤن ڈیا۔ بھائی، میں تصویر کھچن ڈیا واں۔ کیہدی کھچن ڈیا توں؟ میں تاں اپنی کھچن ڈیا واں فرنٹ کیمرے توں۔ اوہ پچھوں لوکیشن تے عین پوری ٹائٹ صحیح آوے۔ بھا جی، کسٹمر توں آؤن توں پہلوں کھچی دی ہوندی آ۔ آہو۔ چلو کوئی نہیں بھائی نے، تہاڈی ویسے وی نہیں اسیں کھچنی ہیگی۔ اوہ ایہدی کھچن ڈیا، بھین تیری دی۔ آ دیکھ تاں کیہدی آ، دیکھ تاں کیہدی آ۔ کسے دی وی نہیں، ہن سکرین نہیں صاف۔ وے جا وے بھائی، مینوں وائرل نہ کر دیں ایویں۔ ہن صدقے جاواں، ایہہ وائرل ہونا باجی تسیں۔ بھائی نا دیکھو میری اپنی تصویر، آ دیکھو تاں سہی۔ وی تسیں آہ جیہڑا کم کیتا، وائرل ہون والا ای آ۔ بھا جی، کی فائن آرٹ آ۔ آہو۔ اچھا بھا جی، اوہ بندے تاں ملاؤ جیہڑے اوہ بناؤندے تہاڈے سارے لکڑ۔ حکم کرو بھائی نا، حکم کرو۔ اصل دے وچ نا ایہہ پیس نہیں تیار کرنا۔ جی، جی۔ تسیں ایہہ فرنیچر جیہڑا نا، ایہدے نال نال سانوں اک نا 2 فٹ لمبائی چ ہووے۔ اچھا، لینتھ ہووے 2 فٹ۔ 2 فٹ the length ہووے تے 1.5 کو فٹ چوڑائی ہووے اوہدی۔ سٹول بناؤنا؟ نہیں، نہیں، تسیں اوہ سانوں نا اوہدا اک گلا بنا کے دینا وا۔ ہاں۔ اوہ گلے دے وچ تسیں اوہدے گلے دے آلے دوالے پوشش وی کرنی آ، سوہنا فوم لاؤنا وا، صرف اوہدے وچ اک سوراخ رکھنا، جس سوراخ تھانی اسیں پیسے دوویں جی سٹی جائیے اوہدے وچ۔ ایہہ مطلب کہ دربار تے رکھنا گلا بھائی؟ نہیں، نہیں، اسیں اپنے ڈرائنگ روم چ رکھنا گھرے ای۔ ہاں۔ اچھا، اچھا۔ کوئی نہیں، اوہ تہانوں تسیں جدن سامان چکن آؤ گے نا، آرڈر ہو گیا تہاڈا، میں سن لیا وا۔ تے جدن تسیں ایہہ پیسے ہن دے دیو، سامان جدوں چکن آؤ گے، اوہ منڈے نوں کہہ کے، گھنٹے ڈیڑھ دا کم آ بھائی، بڑا خوبصورت بنا نہیں، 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 نہیں۔ گلا فری۔ گلا پہلوں بنا کے دے دیو تسیں۔ آہو۔ اوہ پوشش وی دس نا۔ گلا سانوں تسیں تقریباً ہور 2 گھنٹے اسیں ایتھے آرام کر لینے آں۔ اچھا۔ گلا تسیں ہُنی بنا کے پوشش کر کے سانوں دے دیو۔ اسیں اوہ گلا لے کے جانا وا اپنے گھر بھا جی۔ ہاں جی۔ تے مڑ کے تقریباً کنے پیسے بنے تہاڈے پیسیاں دے؟ 5 لکھ۔ 5 لکھ روپیہ۔ 1، 2، 3، 4، 5۔ آہو۔ 5 سالاں چ اسیں دوواں میاں بیوی نے اوہدے وچ پیسے جوڑ لینے آ۔ آہو۔ اچھا، اچھا۔ اوہ آن کے تہانوں گلا دیواں گے، اوہدے وچوں تسیں 5 لکھ روپیہ کڈھ کے آپ رکھ لیو، فرنیچر سانوں چکا دیو۔ سانوں چکا دیو۔ اللہ اللہ تے خیر صلا، بناؤ گلا بنواؤ۔ 5 لکھ روپیہ، 5 سال، گلا۔ اک منٹ، اک منٹ۔ بھا جی، آہ جیہڑی مدت دسی آ، تسیں رہنا اینی دیر دوناں نے 5 سال؟ آہو، تے رہوں گے اسیں۔ ہن ای تے پیسے جوڑنے شروع کیتے اسیں۔ دوویں اسیں محنت کراں گے، اسیں کوشش کراں گے کہ تقریباً 2.5 سال چ ای دے دئیے تہانوں۔ آہو۔ ایہہ جنی پراکسی تسیں کیتی اے کہ مطلب ایہہ چیزاں لینیاں، ایہہ اوہ، ایہدا 5 لکھ ہجے جا کے جوڑنا تسیں؟ ہاں، ہن تہاڈے کول گلا لے جاواں گے نا تے کل توں جوڑنا شروع کر دینا وا۔ آہو۔ اک منٹ بھین، توں جنیاں چیزاں باجی نوں پچھیاں، اوہدے کولوں واپس لے، اوہنوں کہہ دوبارہ تینوں کہوے اوہ۔ تسیں اٹھو بھین۔ کی ہویا؟ اگے ہو۔ چلو اٹھو۔ وے بھرا، ہویا میری؟ اٹھو ایویں۔ او بھائی، کی ہو گیا یار تینوں؟ بھائی نا، اصل دے وچ پتہ کی اے، ایہہ کوئی زکوٰۃیہ شو روم نہیں گا کہ پہلوں اسیں تہانوں گلا دئیے بنا کے، چیزاں تہاڈے ناں لا دئیے۔ 5 سال ساڈے جیہڑے ملازم آ، ایہہ تے بھا جی 2 لکھ روپیہ ساڈے ملازماں دا بن جانا صفائی کر کر کے۔ یار، کوشش کرنی آ، گلے چ تسیں لکڑ سوہنی لائی۔ او بھائی، کوشش اسیں ایہہ کرنی اے کہ چل باجی، باجی باہر۔ شنیل وی لانا آ گلے۔ باجی، ساری عمر شنیل نہیں پایا، کھدر پا پا پاڑی تسیں۔ چلو۔ ساری عمر کپڑیاں نوں نیل ای دتا۔ کوشش دے نال نال جداں تسیں ایہناں تے بٹن لائے، کڈے سوہنے لگدے آ، ایہناں نال بٹن وی لا دئیے اوہناں دے، گلا گھر چ پیا سوہنا لگے۔ بھا جی، ایہہ بجلی والا بورڈ بنواؤندے تسیں، ایہہ تے بٹن لواؤندے جے۔ سب توں پہلوں تے گل ایہہ دیکھو کہ تسیں ایڈا سوہنا فرنیچر، ایڈے وڈے شو روم تے آ کے تے گلا بنوا رہے جے۔ اتوں ساڈا 5 لکھ بل بنیا، تسیں کہیا پہلوں گلا بناؤ، 5 سال اسیں پیسے جوڑاں گے، واپس دے کے تے فرنیچر لواں گے۔ تے آہو، تسیں آہی فرنیچر سانبھ کے رکھ لو اوتھے گودام اپنے چ۔ آہو۔ باہر آؤ بھائی۔ چل باجی۔ چل۔ چل۔ تھوڑا جیہا ہلکا کپڑا لا دئیے اوہنوں۔ او ہلکا، تیرے توں ہلکا کون آ ایتھے؟ چل۔ وے بھرا، گل تے سن لے ساڈی۔ چل، ٹر دے، چل۔ او چل، چل باہر ہو۔ یار بھا جی، میری گل تاں سنو۔ چل۔ بھا جی، تینوں ہتھ لا کے برنول نال دھونے پینے آ۔ چل بھائی۔ اوئے، لیڈیز نوں دھکا دے پتر، اوہنوں دھکے مار، اوہنوں دھکا نہ مار۔ چل۔ چل، چل۔ وے گلا ای بنا دیو سانوں۔ اچھا، میری پتا کی کوشش آ؟ میں ایہہ چاہنا واں کہ بھا جی تسیں اس طرح کر لو، تسیں دھکے نہ دیوو۔ ہاں جی، کی کریے؟ ساڈے کسٹمر وا، پہلی دفعہ تہاڈے کول آئے آں۔ اوئے ہوئے ہوئے، کسٹمر نے بہت سیک کیتا پیا، ساڈے 1 ٹن دی واری لگی، اوہ فیر وی سانوں پسینہ۔ چلو تسیں ایداں کرو کہ کوشش نہ کرو، دوواں ساڈے تے کنڈیاں لوا دیو سانوں۔ او بھائی۔ اوئے، کتے تینوں نہ کنڈیاں لا دیواں۔ وے املی، ایہہ وے گلا پیا۔ او باجی، ایہہ دراز آ، کیسا بسکٹ ورگا مونہہ اے، ایہہ گلا نہیں گا۔ لے، بسکٹ ورگا۔ کیہڑے ماڑے گھر چوں آ گئے، اٹھ گئے۔ بھائی، ماڑے گھر چ کدے یار، تہانوں اسیں کوشش کراں گے 3-4 سالاں چ کلیئر کر دئیے۔ آہو۔ بھائی نا، اصل دے وچ ایہہ اوہ چیزاں ہیگیاں جیہڑیاں کوٹھیاں چ، وڈے وڈے ڈرائنگ روماں چ لگدیاں۔ بھائی، تہانوں اوتھے مچھر لڑدا ہونا جیہڑے پنڈ چوں تسیں آئے جے، خدا دا واسطہ۔ اچھا ویرے، میری گل سن، نہ توں سانوں فرنیچر دینا، نہ توں گلا بنا کے دینا۔ اُراں آ ویرے، میری گل سن۔ میں جوس کوئی نہیں لیا کے دینا، میں تینوں دساں۔ میں کہیا ایتھے تے آ کے کھلو ذرا۔ ہاں۔ ہاں جی۔ نہ فرنیچر دینا، نہ سانوں گلا بنا کے دینا۔ جی، جی۔ توں نا ایہدی ٹنڈ چ اک کر دے موہری، تے اسیں اوہنوں ای تالا لا لاں گے۔ اٹھ تیری، اٹھ، اٹھ، چل اٹھ۔